ہاں جی حسن بھائی، وزٹ کیتا فیر قلعہ، کیسا لگیا تے کیسا رہیا ریویو؟ ذرا دیو سانوں ریویو۔ ماشاءاللہ جی، قلعہ باغ سر آئے ساں، چس آ گئی اے، مزہ آ گیا وے، کمال ہو گیا وے۔ جنا کو لائک سفر توں اسیں ڈرے ہاں نا، اتے آ کے تے ویو ویکھ کے تے میں نا روح راضی ہو گئی اے۔ میں ریکمنڈ کراں گا کہ اک واری جیہڑا نا ضرور آؤ تے آؤن توں پہلاں کچھ احتیاطی تدابیر نیں، پانی شانی لے کے آؤ، کھان پین والیاں چیزاں لے کے آؤ تے جے موٹر سائیکل تے آؤن ڈئے او، 125 لے کے آؤ تے گھٹو گھٹ جیہڑا نا اوہ دو بندے آؤ، ٹھیک ہو گیا، کیونکہ اک بندے دا کم نہیں ہے تے اک گڈی تے تن بندے بالکل وی نہیں ہونے۔ قلعہ باغ سر دے اتے تقریباً ساڈے چار ولاگ جیہڑے نیں میں بنائے نیں آلریڈی، تے چونہہ ولاگاں نوں تسی ایسے چینل حسن لائف ٹی وی تے ویکھ سکدے او۔ تے موسم دے بارے دسو، موسم کیسا ہے اتھوں دا؟ ایہہ پچھے قلعہ باغ سر ہے تے اوہ جہانگیر دی قبر ہے۔ موسم دی تہانوں گل دسیے تے یقین کرو، سیالکوٹ ایس ٹائم چماسے لگن ڈئے نیں، 40، 42، 43، 40، 42، 43 جیہڑا وی اوہ سیالکوٹ دے وچ ٹیمپریچر ہے۔ تے اسیں اوتھوں 43 ٹیمپریچر چھڈ کے ایتھے آئے آں تے ایتھے استاد جی ٹیمپریچر وے 28۔ ڈر ڈر کے آئے آں کہ اوتھے پتہ نہیں کی ہونا، کنی گرمی ہونی اے۔ 28 ٹیمپریچر اے تے فیر وی ایتھے میں نا ایڈا کو سکون، اتے دھپ لگی اے پر فیر وی ایتھے دھپے بندہ ایتھے ایہہ ویکھو، دھپ نظر آ رہی اوتھوں۔ جنی کو خوبصورتی تے جنا کو موسم اے نا، چھڈ گلاں دیو۔ ایہہ تہانوں میں چیک کراواں، ایہہ پہاڑاں دے اتے نا چیک کرو، تہانوں شاید پہاڑ لبھن ڈئے نیں کہ نہیں، ایہہ وے چیک کرو، ایہہ سارے دا سارا کورا چھایا وے، یا شاید ہو سکدا اوس پاسے بدل ہوئے۔ تہانوں اک ہور اچھی گل دسیے، ایہہ جیہڑے ایریے نیں، ایہہ جیہڑا علاقہ اے نا، ایہہ جیہڑے تہانوں گھر دسن ڈئے نیں، ایہہ پاکستان دے نیں۔ ایہہ جیہڑے پہاڑ نیں نا، ایہہ پہاڑ انڈیا دے پہاڑ نیں۔ ٹھیک ہو گیا۔ تے تسی ایتھے آ کے کو ماڑا موٹا ایل او سی دا جیہڑا ویو وے، اوہ وی ویکھ سکدے او۔ پاکستان انڈیا بارڈر دی جیہڑی لائن اے، اوہ وی تسی جیہڑا نا اوہ ویکھ سکدے او۔ باقی قلعہ باغ سر دے سارے سارے ولاگ حسن لائف ٹی وی تے پئے نیں، تسی اوتھے چیک کر لوو۔ بادشاہ جہانگیر دی جیہڑی قبر اے، اوہدا وی جیہڑا وے ولاگ ایسے چینل حسن لائف ٹی وی تے پیا وے، تسی اوہ وی ویکھ سکدے او۔ تے جے کسے نے آؤنا، تھلے کمنٹ باکس دے وچ ہور کوئی انفارمیشن لینی ہووے تاں لے سکدا وے۔ اونج میرے حساب دے نال ولاگاں دے وچ ہر چیز جیہڑی اوہ بڑی کھل ڈل کے کلیئر طور تے تہانوں دس چھڑی اے۔ تے فیر وی تسی ایس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کر لوو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔